السلام علیکم جی دوستو، میں تہاڈا اپنا لالا وقار۔ تے اج نا مینوں کافی دوستاں نے کمنٹ کیتے سیگے کہ انسان جیہڑا بندہ مقصد غریب آ یا کوئی بندہ اگے نہیں جا سکدا یا کداں جاوے، کی حساب کتاب آ۔ میں اوہناں واسطے اج چھوٹی جیہی ویڈیو بناؤن لگا واں، اوہناں نوں جواب دین لگا واں، اپنے دوستاں نوں، اپنے بھائیاں نوں۔ اوہناں نوں میں اک گل دسن لگا کہ انسان جیہڑا نا، انسان ایہہ اشرف المخلوقات آ۔ ایہہ اللہ دی ذات پاک نے ایہنوں اشرف المخلوقات کہیا گیا وا اور ایہہ اللہ دا نائب آ۔ دیکھو، انسان اگے کیوں نہیں جا سکدا؟ کیہڑا بندہ وا جیہڑا کہندا کہ میں اگے نہیں جا سکدا؟ انسان دے وچ قابلیتاں اللہ پاک نے دتیاں۔ انسان ہی آ جیہنے کہہ لو کہ دیکھیا کہ اپنا اسیں ترے پھردے آں، جداں پرندے اڈدے، اسیں وی اگر اوہ اڈ سکیے تے اوہ انسان ہی سیگا کہ جیہنے جہاز بنا دتا۔ اللہ نے اوہنوں توفیق دتی، اوہنے جہاز بنا دتا۔ اوہدا ترنا کم اوہدا سی، اگوں اوہدی مدد کرنا میرے رب دا کم سی۔ دیکھو دوستو، ہن کافی سارے دوست آ جنہاں نے جہاز، جہاز کوئی چھوٹی گل آ کہ اک دی بجائے اینے بندے اڈے پھردے آ۔ ایہہ وی اک عبرت وا ساڈے واسطے، ساڈے واسطے اک سبق وا کہ اگر پرندہ تے اک اڈدا سی، انسان دیکھو نا سوواں دے حساب نال اکٹھے بہہ کے اڈ لیندے آ۔ انسان چ تے جانور دے وچ فرق وا جیہڑا تہانوں مینوں سمجھ نہیں آؤندا۔ اگر اسیں ایہنوں سمجھ جائیے تاں سانوں پتہ چل جائے کہ اسیں کی چیز آں۔ ہن اسیں کی سمجھیا وا، ساڈا خاص کر کے رویہ بن گیا کہ جمے آں، ماں پیو نے ساڈی پرورش کیتی، اسیں وڈے ہوئے، پڑھے لکھے، جنا وی ماڑا چنگا، ہتھوں کوئی بہتا پڑھ گیا، کوئی تھوڑا پڑھ گیا، وڈے ہو کے شادی ہو گئی، شادی ہون توں بعد بچے ہو گئے، بچیاں نوں پالنا جی، مڑ کے اوہناں دا ویاہ کرنا وا، اس توں بعد اسیں آپے کہن لگ پئے، لو جی اسیں تے ہن فارغ آں۔ انسان اس واسطے نہیں آیا توں۔ تیرے چ تے جانور چ فیر فرق کی رہیا وا؟ جانور وی ایہی کم کردا وا، بچہ ہوندا، جانور نوں کئی نہیں پالدے، جانور اوہنوں پالدا وا، وڈا ہو جاندا وا، مڑ کے اوہ اگوں اوہدے وی بچے یعنی کہ ہو جاندے آ۔ اس توں بعد اوہ اوہدے بچے جوان ہوندے، اوہ اڈ جاندے آ تے مڑ کے فیر جانور آزاد۔ یعنی کہ فیر بندے چ، انسان چ تے جانور چ فرق کی آ؟ ایہہ کم تے جانور وی کرن ڈئے آ، کھاندے آ، پیندے آ، اپنے بچیاں دا خیال وی رکھدے آ اپنا، یعنی کہ اوہو ہی کم ساڈے والا وا۔ ساڈے چ تے جانور چ اینا کو فرق اے کہ انسان جیہڑا نا، انسان اگر دنیا تے آیا نا، ایسے کم کر کے جاوے کہ مرن توں بعد وی زندہ رہوے۔ لوکاں واسطے جینا سکھو لوکو۔ دیکھو ہن تہانوں میں مثال دینا واں کہ ساڈے کئی بزرگ آ، اولیاء کرام، جنہاں دا ہن داتا صاحب سرکار آ، اوہناں دا تسیں حساب لگا لو کہ کوئی 1000 سال دے لاگے تاگے ہو گیا اوہناں نوں ساری دنیا توں پردہ کیتے ہویا۔ اج 10 سال دے، 15 سال دے بچے نوں پچھ کے دیکھ لو، تہانوں دسن گے کہ اوہناں دی قبر مبارک کتھے آ، اوہ اوہناں the history دسن گے کہ اوہ لاہور کدوں آئے، اوہ داتا صاحب نے کی کیتا، اوہناں دا ہر بندہ دسے گا۔ اور اوہناں نوں 1000 سال دے لاگے تاگے اس دنیا فانی توں گیاں نوں ہو گیا وا۔ تے اللہ دے بندیو، ساڈا اج دادا یا پڑدادا دا سانوں ہی پچھیا جاوے، اوہناں نال ساڈے کوئی خونی رشتہ نہیں ہے داتا صاحب نال۔ ایدھر ساڈا خونی رشتہ وا، لیکن ایدھر سانوں پڑدادا جی دا ہی پچھیا جاوے، سانوں اوہدے اگوں ابے دے ناں دا نہیں پتہ، یا پڑدادے توں اک تاں ناں ہوئے گا، اس توں پچھے پتہ ہی نہیں۔ ہن ساڈے پڑدادے نوں اس دنیا فانی توں گیا ہویا ودھ توں ودھ، ودھ توں ودھ 100 سال ہو گیا ہوئے گا، لیکن اسیں اوہدا خون آں، سانوں نہیں پتہ کہ اوہ کتھے جمے سی، کتھے اوہناں دی قبر اے اس ٹائم، کی اوہناں نے کیتا، ناں تک دا نہیں پتہ۔ ٹھیک اے نا؟ تے اسیں ایہہ گل کہنے آں کہ اسیں ایداں دا کم کر جائیے، اپنیاں نسلاں واسطے کر دئیے، اسیں ایہہ کم گل کردے۔ ایسے وجہ توں آؤن والے 100 سال تک ساڈا ناں ختم ہو جاندا وا۔ اسیں جینے آں اپنے لئی۔ اگر کوئی چنگی چیز ساڈے واسطے آ جائے، اسیں اوہنوں لکا لکا کے رکھدے آں کہ ساڈی اولاد دے کم آئے گی۔ اسیں ایسے واسطے 100 سال توں بعد ختم ہو جانے آں۔ ایہہ جیہڑے اللہ دے بندے آ یا جنہاں نے، جس طرح عبدالستار ایدھی صاحب وا، جس طرح ہور ایسے بندے جنہاں نے رفاہ عامہ دے کم کیتے، جنہاں نے دنیا واسطے کچھ کیتا، کدی نہیں مردے۔ اوہ مرن توں بعد وی زندہ رہندے آ۔ انسان، تیرا مقصد ہی ایہہ آ کہ توں اپنے لئی جینا صرف، اس واسطے توں تھوڑی دیر بعد مر جانا وا۔ داتا صاحب کی کردے سی؟ اگر کوئی بندہ بھکھا وا، اوہ روٹی کھان ڈیا تے اوہناں نے اپنی پرواہ کیتے بغیر اوہنوں دتی، اپنی نسل دی پرواہ نہیں کیتی۔ اج دیکھ لو کہ ہور نسلاں وی اوہناں نوں جاندیاں۔ ایسے طرح میں تہانوں مثال دتی آ اوہناں دی، داتا صاحب سرکار دی۔ ایسے طرح تسیں کوئی وی ایسے بندے آ جنہاں نے اللہ دے بندیاں نال پیار کیتا، اللہ دی ذات پاک واسطے جیندے رہے، اپنا کوئی خیال نہیں کیتا، اور اوہناں دا رزلٹ ایہہ نکلیا کہ اوہ مرن توں بعد وی زندہ نیں۔ ہن دیکھو نا، خادم حسین رضوی صاحب سیگے آ، کچھ دیر پہلے اوہ دنیا فانی توں چلے گئے۔ اوہناں دا جان توں بعد اوہ جین توں وی زیادہ اوہناں دا مقصد کہ اوہناں دا ہو گیا، ہر بندے نوں اوہناں دا پتہ چل گیا کہ مولانا خادم حسین رضوی صاحب ہیگے سی، کیونکہ اوہناں نے اللہ واسطے جیندے رہے سی۔ اوہ اگر اٹھدے سی، اپنے لئی نہیں سی اٹھدے۔ اگر اوہ اٹھدے سیگے تے دین واسطے اٹھدے سی، اگر اوہ للکاردے سی تے دین لئی للکاردے سی۔ ایسے طرح یعنی کہ کوئی ہور وی کامیاب بندے دیکھ لو تسیں، جیہڑے اپنے لئی نہیں سی جیندے، کوئی اللہ واسطے جیندا رہیا، کوئی مخلوق لئی جیندا رہیا، کوئی کسے نے کچھ، یعنی کہ جیہڑا وی بندے نے دنیا لئی کم کیتے نا، اللہ دی ذات پاک نے اوہنوں دسیا وا کہ بندے، توں اگر اپنے آپ نوں فانی سمجھیا کہ میں مر جانا، توں لوکاں لئی جیندا رہیا تے توں ہمیشہ زندہ رہویں گا۔ تے دوستو، میں اوہناں بھراواں نوں ایہہ پیغام دینا واں کہ صرف ساڈا کم ایہہ ہی نہیں، کامیاب ہووو اور ایسے کم نوں ترو کہ لوکاں نوں تہاڈے نال مقصد ہووے، لوکاں دا فائدہ ہووے تہاڈے توں، کدی نہیں مرو گے۔ انسان چ تے جانور چ اینا فرق آ، اسیں لوک انسان دا تے جانور دا فرق بھل گئے آں۔ تے اللہ تعالیٰ سانوں ساریاں نوں ایسے کم کرن دی توفیق عطا فرمائے کہ جیہڑے کسے بھین بھرا، اک بندے دا وی فائدہ ہو گیا نا، اک بندے دا وی، خورے اوہدا کر کے اللہ دی ذات تہاڈے تے راضی ہو جائے۔ تے دوسریاں واسطے جینا سکھو، سدا ہی زندہ رہوو گے۔ میں تہاڈا اپنا لالا وقار، میرا لالا وقار دے نام توں چینل آ، تے ضرور میرا چینل ویکھن والے میرے چینل نوں سبسکرائب کرن۔ ایس واسطے نہیں کہ میرا اوہدے چ کوئی فائدہ، ایس واسطے کہ تہاڈے کول میری گل جائے گی۔ ایہہ جیہڑے چنگے بندے دنیا چ بیٹھے آ تے میرے ورگے نکمے بندے نوں کوئی چنگی گل ہی دس دین گے، میرا پیغام اوتھے تک جائے گا۔ میرے کوئی غلطی کوتاہی، کوئی کسے نوں کمی پیشی، کوئی بری لگی ہووے گل، تے میں معذرت خواہ واں۔ میرے چینل نوں شیئر وی کرو، ایہنوں اپنا انگوٹھا وی دباؤ، یعنی کہ لائک کرو، کمنٹ وی کرو تے سبسکرائب وی کرو۔ مینوں دعاواں چ یاد رکھیو۔ السلام علیکم۔